جب کبھی غیرت انسان کا سوال آتا ہے، بنت زہرا تیرے پردے کا خیال آتا ہے، بازار نہیں میرے قتل دی جا ہے، تی ذرا روک سجاد مہارات، میں مسلم ویر دا ماتم کرنا ہے، گورسیا وچلا چار بازار نہیں میرے قتل دی جا ہے، زینب تے بازار نہ ہوئے ہا بازار، نہ رلے ہا علی دی دھی، کائنات دی ہر چیز رل ونجے ہا مگر علی دی دھی دی جتی بازار نہ جاوے۔ 18 پھیراواں دی بھیڑ جڈاں ویر دی موت دیاں کڑیاں پا کے کوفے دے باہروں آ کھلوتی ہے نا، سجاد نو کول بلائے، سجاد جی پھپھی شلہک باکر دا لکھ ہوئی ہے، سامنے کیڑا شہر ہے؟ پھپھی اماں کوفہ ہے، جڑا باکر دے بابے آکے کوفہ ہے، میری سینڈی آوانی کوفہ نہیں میرے قتل دی جا، تے ذرا روک سجاد مہارا، تے میں ویر وکیل دا ماتم کرنا ہے، گورسیا وجلا چارے پتھر سمجھ کے میں جلن دے کان تیارا، بلے بلوا ٹرنال میرے میں آخر بردار صدقے ایک اور میں کر جاواں، پتھران دی بارش شروع ہو گئی، علی دی دین نال علی پڑھ کے کوفے دے بازار قدم رکھے، پتھر وسن لگ پین، زہرا دی دیدر سے علیات بلند کی تنبی بھی دی آوانی، یا رب العزت میں زینب ہاں، تے اگوں تنگ بازار دا موڑے، تے پھویں نہیں ٹر سنگ دی ٹر دیاں منو دین تیرے دی لوڑے، میں اف نہیں تے میرے ویر دی لاش تے گھوڑے، آدھی کیا کوئی غیر محرم میرے نال نہ بولے، دربار دے ویندی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، میری سینڈا بلار قدم آئے، پتھر وزدے پین، حولی علی آواز، السلام علیکہ یا بنت رسول اللہ، زہرا دی دین ویر مسلم دی آواز پہچانی ہے، بازار چ ماری نگاہ آواز اندھی، زہرا دی دی کوفے دے بازار چ نہیں کوفے دے گیٹ نال وے، میری سینڈ نے ول کے ڈٹے، سرکار امیر مسلم دا سر لٹک رہا، سینو بالے قلم چاہ کے مسلم ویر دے سر دے کھولائی، آواز دے کے دے مسلم برا تیرے پتران دے وڈے ارمان، جڑا سین نے پتران دی موت دا پرسا دیتا ہے کہ یور مسلم دی اکھیاں کھلی آئیں توڑ بند ہو گئی ہیں، لب ہلے پھر نوازی اپیاں دی مرویں دی نال پھروا دے، تے نہ قید دے دے ور پایا، تے جویں پا لگ گئی آئی خیمیاں کوئی اس پا دے وچ جل، آپا میں سب کچھ ہور لٹیج ویندا، تے نہ چادر کو لٹوایا، تے نہ کن کے پوری یتیماں دا بی بی کوفے